صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. واجب الاحترام اللہ احکام الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ دے حضور دعا اور التجا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سنا کے رب العالمین ادے اتے کما حقہ عمل دی توفیق عطا فرمائے۔ ساری کائنات دے انساناں وچوں سب نالوں افضل اعلیٰ اگر کوئی جماعت ہے تو وہ جماعت حضرات انبیاء علیہم السلام دی جماعت ہے، اور سارے انبیاء علیہم السلام وچوں اگر کوئی اعلیٰ شخصیت ہے، اگر کوئی اعلیٰ آدمی ہے تو وہ میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور سارے کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اور انبیاء علیہم السلام تو بعد اگر اس کائنات اندر کوئی اعلیٰ شخصیات ہے نہیں، اگر کوئی اعلیٰ دنیا دے اندر افراد نے تو سارے نبیاں دے جڑے صحابہ نے وہ افضل تے اعلیٰ نے، اور سارے نبیاں دے صحابہ وچوں اگر اس کائنات اندر کوئی لوگ ہے نہیں، وہ میرے اور تہاڈے پیر مرشد علیہ السلام دے ساتھی ہیں، اور آپ علیہ السلام دے تمام اصحاب وچوں آپ دے تمام اصحاب وچوں اگر کوئی افضل اعلیٰ ہے نے وہ ہے نے حضرت ابو بکر صدیق عتیق رضی اللہ تعالی عنہ۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے بلا فصل صحابی جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان اونا دی عظمت و رفعت دا تذکرہ کرنا چاہنا۔ کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سابنا تو پہلے ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کون جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سب تو پہلے دائرہ اسلام دے اندر داخل ہون والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے سسر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جامع القرآن قرآن کتابی شکل
اختیار کرن والے کتابی شکل دین والے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق دا اصل نام ہے عبداللہ اور مشہور ابو بکر دے نام تو مشہور نے۔ ابو بکر حضرت عبداللہ دی کنیت ہے۔ حضرت عبداللہ دے باپ دا نام ہے عثمان بن عامر۔ سن 8 ہجری دی اندر فتح مکہ دے موقع تے حضرت عبداللہ یعنی ابو بکر صدیق دے باپ مسلمان ہوئے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی والدہ دا نام سلمہ بنت صخر جیڑیاں اسلام دے ابتدائی دور دے اندر جنہاں نے کلمہ پڑھیا مسلمان ہوئیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی کنیت ہے ابو بکر، نام عبداللہ، مشہور ابو بکر۔ ابو بکر حضرت عبداللہ دی کنیت ہے اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کئی ایک القاب ہیں۔ حضرت ابو بکر صدیق دا ایک لقب ہے جڑا مشہور ہے وہ ہے صدیق، اور ایک لقب ہے عتیق، اور ایک لقب ہے صاحب، اور ایک لقب ہے امیر المومنین۔ عبداللہ دا مطلب اللہ دا بندہ۔ حضرت عبداللہ دی کنیت ابو بکر ہے۔ ابو بکر دا معنی جلدی کرن والے، پیش قدمی کرنے والے، اسلام دی اندر پہل کرنے والے، نیکیاں کرن دی اندر پہل کرنے والے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو 2-2.5 سال عمر دے اندر چھوٹے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عمر تقریباً 37-38 سال دے قریب ہے۔ نبی علیہ السلام دی جد عمر پاک 40 سال ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام مکے والے لوگاں دے سامنے کھڑے ہو جاندے نے، کوہ صفات چڑھ جاندے نے، آپ فرماندے نے اے مکے والیو دسو تسی مینوں کس طرح دا پایا؟ سارے مکے والے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں ہمیشہ سچے ہی پایا، تسی ہمیشہ سچ بولن والے ہو، تہاڈا کردار ٹھیک ہے، تہاڈی سیرت ٹھیک ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے مکے والیو اگر میں تانوں کہاں اس پہاڑ دے پیچھے ایک لشکر تواڈے تے حملہ کرن والے مان لو گے؟ آندے نے مان لواں گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے مکے والیو میں تواڈے اندر 40 سال زندگی گزاری ہے، اے مکے والیو قولو لا الہ الا اللہ۔ آپ فرماتے نے اے مکے والیو لا الہ الا اللہ پڑھ لو تے مسلمان ہو جاؤ، دائرہ اسلام کے اندر داخل ہو جاؤ۔ نبی پاک علیہ السلام نے جدو اللہ دی توحید دی دعوت دیتی، اپنی نبوت و رسالت دی دعوت دیتی مکے والیاں نوں، سب تو پہلے
जिन्हां ने कलमा पढ़िया मर्दां विचों जवान मर्दां विचों जनाब हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु ने, औरतां विचों उम्मुल मोमिनीन आप दी बीवी हजरत खदीजतुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा ने, और छोटे बच्चियां विचों जनाब हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु ने, और गुलामा विचों हजरत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह ताला अन्हु ने। हजरत अबू बकर सिद्दीक दी उम्र 37-38 साल दे करीब नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे साथी बन जाते ने, आप दे सहाबी बन जाते ने, आप दे जानिसार बन जाते ने। जिन्ना सब तो पहले इस्लाम कबूल किया है, अल्लाह पाक ने उन्हां दा तज़किरा अपने मुकद्दस कलाम कुरान मजीद फुरकान हमीद दे अंदर बयान किया है। अल्लाह फरमाते ने वस्साबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु व अअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम। अल्लाह पाक फरमाते ने ओ लोग जिन्हां ने इस्लाम कबूल करन दे अंदर पहल कीती है, जल्दी कीती है, चाहे मुहाजिरीन विचों ने चाहे अंसारियां विचों ने, और वो लोग जिन्हां ने इन्हां तो पीछे ईमान कबूल किया है, दायरा इस्लाम दे अंदर दाखिल होए ने। अल्लाह फरमाते ने रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। अल्लाह फरमाते ने ए मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने मैं तेरे नबी दे न सारे जानिसारा तेरे सारे जेड़े तेरे सहाबी ने इन्हां ते मैं राजी हो गया वां। मैं इन्हां जन्नत दे सर्टिफिकेट अता कर दिते ने जिन्हां ने सारियां तो पहले इस्लाम कबूल किया है। जेड़े इफराद ने उन्हां विचों सब तो पहले जनाबे हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु ने। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु? मुहाजिर अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अबू बकर सिद्दीक? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे साथी अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु। कौन अबू बकर सिद्दीक? मुसलमाना दे अमीरुल मोमिनीन खलीफा बिला फसल अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अबू बकर सिद्दीक? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे हज़र दे साथी। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु? नबी पाक दे सफर दे साथी। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गार दे साथी अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अबू बकर सिद्दीक? जन्नत दे साथी अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु? कुरान नू किताबी शक्ल देने वाले, अपने दौर दे अंदर किताब दे शक्ल देने वाले हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु? हजरत अबू बकर सिद्दीक दा एक लकब अमीरुल मोमिनीन यानी मुसलमाना दे खलीफा। दूसरा लकब हजरत अबू बकर दा
حضرت ابو بکر دا دوسرا لقب ہے عتیق اور تیسرا لقب صاحب۔ اے لقب نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے۔ ابو بکر اس شخص نو کیا جاندہ ہے، صدیق اس شخص نو کیا جاندہ ہے جیڑا سب نالوں زیادہ تصدیق کرن والا ہوئے، سچ بولن والا ہوئے، حق بات نو سب نالوں زیادہ تسلیم کرن والا ہوئے۔ اے لقب حضرت ابو بکر صدیق نو ملیا تے اللہ رب العالمین دی طرفوں ملیا۔ حضرت سعد بن حکیم اے تابعی نے بیان کر دینے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو صدیق دا لقب ملیا تے اللہ رب العالمین دی طرفوں ملیا۔ قرآن پاک دے اندر 24ویں پارے دا پہلا صفحہ اللہ رب العالمین نے ارشاد فرمایا۔ اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به، فرمایا او آدمی جڑا سچائی لے کے آیا، حق لے کے آیا، یہ دے تو مراد نبی صلی اللہ علیہ وسلم نے، وصدق به، اور جس بندے نے اس حق دی تصدیق کی ہے، یہ دے تو مراد جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ نبی پاک علیہ السلام دے ساتھی حضرت ابو بکر صدیق دا لقب صدیق۔ نبی علیہ السلام صحابہ دے اندر بیٹھے نے، ام المومنین حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، نبی علیہ السلام صحابہ دے اندر موجود نے۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ اس طرح آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے انت عتیق اللہ من النار، اے ابو بکر تو عتیق ہے، اللہ نے تینوں جہنم تو آزادیاں عطا کر دیتیاں نے۔ ام المومنین حضرت عائشہ کہندیاں نے اس دن تو لوگاں نے حضرت ابو بکر نو صدیق کہنا شروع کر دیتا۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک علیہ السلام فرماتے نے جدو لوگاں نے مینوں برا بھلا کیا، میریاں مخالفتاں کیتیاں، نبی علیہ السلام فرماتے نے ادو میری تصدیق کرن والا سی تے ابو بکر سی۔ کون؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام احد پہاڑ تے نے، کافی لمبا پہاڑ ہے، نبی علیہ السلام احد پہاڑ تے نے، آپ دے ایک ساتھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نال موجود نے، حضرت عثمان بھی موجود نے، نبی علیہ السلام دے صحابی ابو بکر صدیق بھی موجود نے۔ یہ چار شخصیات احد پہاڑ تے موجود نے، نبی علیہ السلام احد پہاڑ تے موجود نے۔ احد پہاڑ ہلنا شروع ہو جاندہ ہے، احد پہاڑ دے اندر لرزہ پیدا ہو جاندہ ہے۔ نبی علیہ السلام احد پہاڑ تے اپنا پیر مار دینے، آپ فرمان دینے اس بت احد، اس بت احد، اے احد پہاڑ ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے اتے ایک نبی ہے تے ایک صدیق ہے تے دو شہید نے۔ نبی تو مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے، اور شہیدہ تو مراد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے، اور صدیق تو مراد جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ یہ لقب نبی پاک علیہ السلام نے بھی ابو بکر نو عطا کیتا ہے، اللہ رب العالمین نے بھی اے صدیق دا لقب حضرت ابو بکر
بکر نو عطا کیتا ہے. کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. نبی علیہ الصلوۃ والسلام ہرا پہاڑ تے موجود نے. جس پہاڑ دی غار دے اندر نبی علیہ الصلوۃ والسلام تے وحی نازل ہوئی. جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر 40 سال ہوئی، اس پہاڑ تے ہرا پہاڑ تے آپ کھڑے نے. نبی علیہ الصلوۃ والسلام دے نال حضرت ابو بکر بھی نے، حضرت عمر بھی نے، حضرت عثمان بھی نے، حضرت طلحہ زبیر، حضرت سعد بن سعید، حضرت سعد رضی اللہ عنہ بھی موجود نے. نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے ہرا پہاڑ دے اندر حرکت آ جاندی ہے، ہلنا شروع ہو جاندا ہے. نبی پاک فرماندے نے اے ہرا پہاڑ تینوں پتہ نہیں تیرے اُتے ایک نبی ہے تے ایک صدیق ہے تے باقی شہید نے. نبی تو مراد نبی علیہ الصلوۃ والسلام دی ذات ہے، اور صدیق تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے، اور شہیدہ تو مراد حضرت نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان، حضرت علی، حضرت طلحہ، حضرت عمر، حضرت سعد بن ابی وقاص. یہ چند صحابہ آپ دے نال ہرا پہاڑ تے کھڑے نے، نال ابو بکر بھی نے. آپ فرماندے نے ہرا تینوں پتہ نہیں تیرے اُتے ایک صدیق ہے تے ایک نبی ہے تے باقی شہید نے. اس حدیث تو یہ بات ثابت ہوندی ہے کہ صدیق دا لقب اگر عطا کیتا ہے نبی علیہ السلام نے اپنے صحابی نو، اپنے جانشین نو عطا کیتا ہے. یہ اللہ تعالیٰ دی طرفوں بھی یہ لقب ملے ہے. قرآن پاک دی ایک آیت سورۃ النساء کے اندر آیت موجود ہے. اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. اللہ پاک فرماتے نے او لوگ جنہاں نے اللہ اور اس دے رسول دی اطاعت کی تھی فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا جنہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کی تھی، فرما برداری کی تھی، کل قیامت والے دن انعام یافتہ لوگاں دے نال ہون گے. انعام یافتہ لوگاں دے نال ہون گے جنہ تے اللہ نے اپنا انعام کیتا ہے. اللہ فرماتے نے من النبیین، انعام یافتہ سب تو پہلا گروہ نبیاں دا ہوئے گا. والصدیقین، دوسرا گروہ صدیقین دا، سچ بولن والے صدیقین دا گروہ ہوئے گا. والصالحین، نیک لوگاں دا ہوئے گا. والشہداء والصالحین، شہیدہ دا گروہ ہوئے گا. اے چار گروہ ہون گے جڑے لوگ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن گے. کل قیامت والے دن انہاں دے نال ہوئے گے. پہلا نمبر قرآن دے اندر نبی دے تے دوسرا ذکر، دوسرے نمبر تے ذکر ہے تے صدیقین دا ذکر ہے، یعنی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر ہے. جتے نبی پاک نے وتے حضرت ابو بکر صدیق نے. نبی پاک مسجد اندر نے تے ابو بکر صدیق مسجد اندر نے. نبی علیہ الصلوۃ والسلام سفر اندر نے تے ابو بکر سفر اندر نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام غزوات دے اندر نے، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غزوات دے اندر نے. جتنے بھی غزوات ہوئے نے، جتنیاں بھی جنگاں ہوئیاں نے، جس جنگ دے اندر نبی علیہ الصلوۃ والسلام موجود نے، نال ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی موجود نے.
کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لو کنت متخذا من امتی خلیلا لاتخذت ابا بکر ولکن اخی وصاحبتی وصاحبی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اگر اللہ تو علاوہ کسی نو خلیل بنانا جائز ہوندا، کسی نو جگری دوست بنانا جائز ہوندا تے میں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنا جگری دوست بناندا، اپنا جگری یار بناندا، لیکن اللہ تو علاوہ کسی نو جگری دوست بنانا جائز نہیں۔ ابو بکر صدیق میرے بھائی نے تے میرے ساتھی نے۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی علیہ السلام دے دور دے اندر اسی سب نالو افضل اعلیٰ بہتر سمجھتے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو آپ نے سارے صحابہ جو بہتر سمجھتے۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ابو بکر سیدنا و خیرہما و احبنا الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ابو بکر ساڈے سردار نے، ابو بکر ساڈے بڑے نے تے ساڈے سارے نالوں بہتر نے۔ اگے کی فرماندے نے وَأَحَبُّنَا إِلَىٰ رَسُولِ اللَّهِ، فرمایا ساڈے سارے تو محبوب پیارے اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ہے نے تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے۔ سب نالوں زیادہ اگر نبی علیہ الصلوۃ والسلام صحابہ دے اندروں سب نو زیادہ محبت پیار ہے، فرمایا نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے سسر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار ہے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوندے نے، آندے نے اللہ کے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محبوبہ سب نالوں زیادہ تانوں پیار کی دے نال محبت کے دے نال الفت کے دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں اپنی بیوی عائشہ دے نال محبت پیار ہے۔ صحابی رسول پھر عرض کر دینے اللہ کے رسول اپنی بیوی تو بعد عائشہ تو بعد تانوں پیار کی دے نال محبت کی دے نال نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابوہما، آپ فرماندے نے جڑا عائشہ دا باپ ابو بکر عائشہ تو بعد اگر مینوں پیار محبت سب نالوں زیادہ ہے تے ابو بکر صدیق دے نال ہے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ محمد بن حنفیہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے محمد بن حنفیہ اپنے باپ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولو سوال کر دینے اے میرے باپ علی جی دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے صحابہ وچوں سب نالوں زیادہ محبت پیار کے دے نالے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہتے نے سب نالوں زیادہ اے میرے بیٹے نبی علیہ الصلوۃ والسلام نو پیار تے ابو بکر دے نال پیار۔ پھر سوال کیتا جاندا ہے اے میرے ابو جی دسو نبی علیہ الصلوۃ والسلام نو ابو بکر تو بعد کی دے نال زیادہ پیار ہے؟ حضرت علی اپنے بیٹے محمد نو کہندے نے اے میرے بیٹے اگر ابو بکر تو بعد سب نالوں زیادہ پیار ہے نبی علیہ الصلوۃ والسلام نو تے ابو بکر صدیق دے ساتھی جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال پیار ہے۔
کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ آپ فرماتے نے اے کائنات دے لوگو تواڈے اُتے میری سنت واجب ہے، میرے طریقے دے عمل کرنا تواڈے اُتے ضروری ہے، تے جڑے میرے خلفاء راشدین نے انہاں دے طریقے اُتے عمل کرنا بھی تواڈے اُتے ضروری ہے۔ خلفاء راشدین وچوں سب تو پہلا نمبر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا، اور دوسرا نمبر جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا، تیسرا نمبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا، چوتھا نمبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام نے غزوہ تبوک دے موقع تے صحابہ دے کولوں چندہ کٹھا کیتا، اے میرے صحابہ غزوہ تبوک کرنا ہے، تبوک تے جانا ہے، یہودیاں دے نال لڑائی کرنی ہے، اے میرے صحابہ مال دی ضرورت ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں آج ابو بکر صدیق نالوں آگے بڑھ جانا ہے، میں سامان زیادہ نبی علیہ السلام دی خدمت دے اندر پیش کرنا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ اپنے گھر دے اندر گئے، آدھا سامان لے کے نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ نبی پاک پوچھدے نے اب اے عمر کی لے کے آیا ہے؟ آندے نے اللہ دے نبی دی آدھا سامان گھر چھوڑ آیا، آدھا تواڈے قدماں دے اندر ٹیر کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، نبی علیہ السلام فرماندے نے صدیق پیارے دس کی لے کے آیا ہے؟ آندے نے اللہ دے رسول گھر دے اندر اللہ دے رسول دی محبت چھوڑ کے آیا، باقی ہر چیز لیا کے تواڈے قدماں دے اندر ٹیر کر دیتی ہے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام صحابہ دے اندر موجود نے، آپ فرماندے نے اے میرے صحابہ دسو اج تواڈے وچوں کسے مسکین نو کھانا کنے کھلایا؟ کوئی نہیں بولیا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، آندے نے اللہ دے رسول اج میں مسکین نو کھانا کھلایا۔ کون؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام فرماتے نے اے میرے صحابہ تواڈے وچوں اج کنے روزہ رکھیا؟ نفلی روزہ کنے رکھیا؟ کوئی نہیں اٹھیا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، آندے نے اللہ کے رسول میں اج نفلی روزہ رکھیا۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ تواڈے وچوں کس نے اپنے کسے مسلمان بھائی دا جنازہ پڑھیا؟ کوئی نہیں اٹھیا۔ ابو بکر کھڑے ہوئے، ابو بکر کہندے نے اللہ دے رسول میں اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھ کے آیا ہاں۔ کون؟ ابو بکر صدیق۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کو پوچھدے نے اے میرے صحابہ تواڈے وچوں کون ہے جیڑا کسے مریض دی تیمارداری کر کے آیا؟ کوئی نہیں کھڑا ہویا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کھڑے ہوئے، آندے نے اللہ دے رسول میں آج اپنے مسلمان پائی دی تیمارداری کر کے آیا ہاں۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام فرماندے نے جس بندے دے اندر اے سارے اعمال داخل ہو جان، آپ فرماندے نے وہ بندہ جنتی ہے۔ اے ابو بکر اے تو نیکیاں کر کے آیا ہے، اے ابو بکر تو جنتی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جنت دے کئی دروازے نے، ایک دروازہ باب الصلاح، ایک دروازہ باب الجہاد، مختلف دروازے دے نام نے۔ نبی علیہ السلام فرماندے نے باب الصلاح دے اندروں نمازی نو پکاریا جائے گا،
باب صدقہ دے اندروں صدقہ کرن والے نو بلایا جائے گا. اس طرح مختلف دروازے وچوں آواز لگائی جائے گی. نبی علیہ السلام دے صحابی کہندے نے اے اللہ دے نبی جی دسو کوئی ایسا بھی ہے جنوں جنت دے 8 دروازے بلان گے. نبی پاک علیہ السلام فرماندے نے اے ابو بکر پیارے او تو ہی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں دے رہے ہون گے. کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و طلحہ فی الجنہ. نبی علیہ السلام نے 10 صحابہ نے جنہاں نو عشرہ مبشرہ کیا جاندہ ہے. ایک موقع تے اللہ کے نبی نے 10 صحابہ جنت دیا خوش خبریاں دتیاں نے. انہاں وچوں پہلی شخصیت آپ فرماتے نے ابو بکر فی الجنہ و ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ. نبی علیہ السلام فرماتے نے و علی فی الجنہ. نبی علیہ السلام فرماتے نے میرا ابو بکر جنتی ہے, میرا عثمان جنتی ہے, میرا عمر جنتی ہے, میرا علی جنتی ہے. طلحہ سعد سعید 10 صحابہ دے آپ نے نام گنائے نے. انہاں وچوں اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے. کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ؟ نبی علیہ السلام فرماتے نے جیڑے بھی دروازے مسجد نبی تے طرف کھول دینے سارے دروازے نو بند کر دیتا جائے سوائے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے دے. اس حدیث کے اندر بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلافت دے طرف اشارہ ہے کہ میرے بعد اگر خلیفہ بلا فصل خلیفہ اول ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے گا. آج لوگ آندے نے اذان دے اندر کہندے نے اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفۃ بلا فصل. اشہد ان امیر المؤمنین و امام المتقین. میں گواہی دینا وا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ امیر المؤمنین نے, متقیاں دی امام نے. نبی علیہ السلام نے وصیت کی تھی کہ میرے تو بعد خلیفہ بلا فصل خلیفہ ہوئے گا تے اب علی ہوئے گا. یہ آج دے اہل تشیع کہندے نے, شیعہ لوگ کہندے نے کہ حضرت عمر حضرت عثمان ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے زیادتی کی تھی. خلیفہ بلا فصل اگر ہے نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے. اینا دی بات ہے. نبی علیہ السلام اپنی زندگی دی اندر اپنے کئی ایک مقام تے کیا کہ میرے تو بعد بلا فصل خلیفہ اول ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے گا. نبی علیہ السلام آپ فرماتے ہیں یا میرے صحابہ میری زندگی دا کوئی پتہ نہیں, میں کدوں اس دنیا تو رخصت ہو جانا ہے, کدوں اس دنیا تو چلے جانا ہے. اے میرے صحابہ میرے جان تو بعد تسی اقتدا کرنی ہے تے پیروی کرنی ہے. آپ نے اشارہ کر کے فرمایا, آپ فرماندے نے ابو بکر دی پیروی کرنی ہے تے عمر دی پیروی کرنی ہے. آپ نے اشارہ کر کے فرمایا کہ میرے تو بعد خلیفہ اول بلا فصل ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہون گے. نبی پاک علیہ السلام دے کولے ایک عورت آندی ہے, آ کے مسئلہ پوچھ دیے, آپ مسئلہ دس دینے. عورت کہتی اللہ دے نبی جی اگر میں دوبارہ آواں تانوں نہ پاواں, مراد تسی دنیا تو چلے گئے ہو. اللہ دے نبی جی میں پھر کدے کولوں مسئلہ پوچھا. نبی پاک علیہ السلام فرماندے نے اے عورت میرے تو بعد تو آنا تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول آنا ہے.
کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ الصلوۃ والسلام بیمار ہو جاندے نے، نبی علیہ الصلوۃ والسلام نو غسل دتا جاندا ہے، نبی علیہ الصلوۃ والسلام تے غشی تاری ہو جاندی ہے، ہوش آوندا ہے۔ آپ فرماندے نے عائشہ کیا صحابہ نے نماز پڑھ لی ہے یا نہیں؟ اللہ دے نبی جی تہاڈا ہی انتظار ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عائشہ پیاریے، آپ نے ابو بکر نو کہو کہ صحابہ نو نماز پڑھان۔ حضرت عائشہ کہندیاں نے اللہ دے نبی جی اور رقیق القلب نے نرم دل نے تہاڈی جگہ تے انہاں دے کولوں کھلوتا نہیں جانا، عمر نو کہو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر میری موجودگی دے اندر امامت دا مستحق ہے تے ابو بکر، فرمایا ابو بکر جماعت کرائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو بکر نماز پڑھا رہے نے، ظہر دی نماز دا وقت ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت کچھ بہتر ہوندی ہے، آپ علیہ الصلوۃ والسلام گئے نے مسجد دے اندر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کھبے پاسے کھڑے ہو جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو بکر نو نماز پڑھا رہے نے تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ باقی سارے صحابہ نو نماز پڑھا رہے نے۔ اس حدیث کے اندر بھی اشارہ کہ میرے تو بعد خلیفہ بلا فصل ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہوں گے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھی ابو بکر جنگ یمامہ ہوندی ہے، او دے اندر کافی سارے صحابہ قرآن دے کاری شہید ہو جاندے نے، اللہ نو پیارے ہو جاندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر کو آئے، آندے نے ابو بکر خلیفہ تسیو، امیر المومنین تسیو، اس جنگ دے اندر کافی سارے صحابہ شہید ہو گئے نے، ہوئے نا تے اس طرح اور جنگاں ہوئیاں، قرآن دے کاری چلے جان گے تے اللہ دی کتاب محفوظ نہیں رہے گی۔ میرا یہ مشورہ ہے کہ قرآن نو کتابی شکل دے دی جائے، کتابی شکل دے دی جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو بکر کہندے نے امیر المومن اے عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑا تسی مشورہ دے رہے ہو، اگر اے طریقہ اچھا ہوندا نبی علیہ الصلوۃ والسلام اپنے دور دے اندر اس طریقے نو اپنا دے، یعنی قرآن نو کتابی شکل دیں دے۔ حضرت عمر کہندے نے اللہ دے نبی دی اے ابو بکر اے جڑی میں بات کہہ رہے ہیں کوئی غلط نہیں ہے، طریقہ ٹھیک ہے۔ حضرت ابو بکر صدیق کہندے نے اللہ نے میرا سینہ کھول دیتا کہ اے بہتر بات ہے جو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعید بن زید اور جڑے قرآن دے کاری نے سارے نو کٹھیاں کر دے نے، آندے نے اللہ دی کتاب نو کتابی شکل دے دیتی جائے، تحریر کیتا جائے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر ایک قرآن کتابی شکل دے اندر لکھ دیتا گیا۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے ابو بکر تے میرے عمر جنت دے اندر وڈیریاں دے سردار ہون گے، چاہے پہلے نے چاہے بعد والے نے، یعنی جنہ دی وفات بڑھاپے دی عمر دے اندر ہوئے گی، کل قیامت والے دن جنت دے اندر انہاں دے سردار ہون گے، چاہے پہلے انبیاء دے صحابہ نے یا میری امت دے ساتھی نے یا صحابہ نے، جتنے بھی انبیاء تو علاوہ نا جنہ دی وفات بڑھاپے دی عمر دے اندر ہوئے گی، جنت دے اندر سردار ہون گے، میرا ابو بکر ہوئے گا، میرا عمر ہوئے گا۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اج دنیا تو چلے گئے نے، جتھے نبی پاک دی قبر نال ابو بکر صدیق دی قبر ہے۔ کون ابو بکر جو کل قیامت والے دن
اللہ رب العالمین نے قبراں دے اندروں انساناں نوں اٹھانا ہے. سب تو پہلے قبر پھٹے گی نبی علیہ السلام دی پھٹے گی. دوسرے نمبر تے حضرت ابو بکر صدیق دی پھٹے گی. کون ابو بکر صدیق؟ جنت دے اندر سب تو پہلے نبی علیہ السلام داخل ہون گے، نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ داخل ہون گے. کون؟ ابو بکر صدیق جنہاں نے 2.25 سال حکومت سنبھالیے، مومنہ دی مسلمانہ دی خدمت کی تھی. کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. نبی علیہ السلام